فرمایا ایک بندہ ایک ہزار شمون اس کا نام آیا، اس بندے نے ایک ہزار مہینہ اللہ دی بارگاہ دے اندر بغیر کوئی اور کام کیتے عبادت ریاضت وچ گزار دیتے۔ ہک ہی پیر تے گویا کھلو کے اس اپنی زندگی وقف کیتی، ان بھائی سارا وہ پیریڈ اس نے اللہ اللہ کرے نیا گزار چھوڑے۔ اللہ کریم نے فرمایا پریشان ہون دی لوڑ نہیں، وہ تے ہزار مہینہ لگا رہا تے ان اگر ہکا رات بھی آیا، ہزار مہینہ اگر وہ کردا رہا نا اللہ اللہ، تے جتنا اسا اس نو ہزار مہینے دا ثواب دیونا نا قیامت والے دیہڑے، تواڈی امت دا کوئی فرد او ثواب ایک راتی لے سکدا، ایک ہی راتی لے لے۔ ہن اگر او بندہ ہزار آلا اگر او اپنے دہ صدیاں بھی جیوے، سور دا امتی دہ سال جیوے، تے دہ سالاں دے اندر باقی سارا جتنا 364 دہاڑا کرو یا 354 دہاڑا کرو، او سارا دہاڑا پاسے کر کے ہک دہار، دہار بھی نہیں ہک رات، رات بھی نہیں، اس رات دا حصہ عشاء دی نماز پڑھے با جماعت، اللہ اللہ کرے بھاوے جٹ اکھ بھی لا لے تے وقت 12 بجے اٹھی کے اللہ اللہ کرے، فرمایا یہ 10 سال آلا قیامت والے دہاڑے اودی ترکڑی نالو زیادہ وزن رکھتا ہوں۔